بسم اللہ الرحمن الرحیم کل من علیہا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا درود السلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب کے سامنے اس بات دا تذکرہ کرنا چاہنا کہ دنیا فانی ہے، کسی شخص نے اس دنیا کے اندر ہمیشہ نہیں رہنا۔ اس دنیا کے اندر اگر بقا ہے، ہمیشہ ہے، تو اللہ ذو الجلال والاکرام دی ذات نو بقا رہے گی۔ دنیا اس طریقے دے نال انسان گزارے کہ جس طرح کوئی دنیا دا انسان سفر کردہ مسافر اپنی سفر والی زندگی گزارتا ہے۔ میرے بھائیوں، میرے بزرگوں، آدمی اگر اس بات پہ غور کرے کہ رب العالمین دے قرآن نے اس بات کا تذکرہ کر دیتا ہے کہ دنیا کے اندر ہر آنے والا اس نے اس دنیا تو جا کے رہنا ہے۔ ہمیشہ اس دنیا کے اندر نہ کوئی رہن واسطے آیا ہے، نہ کسی نے اس دنیا کے اندر آنا ہے۔ جدو انسان نو اس بات کا علم ہو جائے اور اس بات اتے یقین بھی ہو جائے کہ میری یہ دنیا عارضی ہے، اصل زندگی میری قیامت نو ملنے والی ہے، پھر عارضی زندگی دے نال، عارضی دنیا دے نال اتنی محبت پان دی انسان نو لوڑ بھی کادی ہے۔ تو ایسے ہی بات دے ارد گرد انشاءاللہ
اج دے خطبے دی گفتگو ہوئے گی۔ اللہ کو دعا ہے کہ رب العالمین اپنا قرآن پڑھن دی توفیق عطا فرما دے۔ آؤ ذرا اللہ دے قرآن اتے غور فرما لو۔ اللہ فرماندے نے کل من علیہا فان، کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ ساری دی ساری دنیا فانی ہو جان والی ہے، اگر رہن والی ذات ہے تے اللہ ذوالجلال والاکرام دی ذات ہی ہمیشہ رہن والی ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر کہو رضی اللہ تعالی عنہما، میرے نبی دا بڑا ہی پیارا جہا صحابی ہے، بخاری اندر موجود ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا صحابی کہندا ہے نبی پاک علیہ السلام نے میرے اینا کندیاں تے ہاتھ رکھے آئے تے آپ فرماندے نے عبداللہ کن فی الدنیا، کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل۔ اے عبداللہ پیاریا، دنیا دے اندر زندگی انج کر کے گزارنا جس طرح مسافر پہ گزار جائے۔ عبداللہ پیارے مسافر دی طرح زندگی گزارنی ہے۔ پھر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لوگو جدو تواڈے اتے شام دا وقت ہو جائے، بڑی قیمتی گل صحابی رسول نے کہہ دیتی ہے، اگر کوئی بندہ اس بات سے غور کر جائے، انہوں اپنے دل و دماغ سے نوٹ کر کے چلا جائے تے دنیا نال محبت پا ہی نہیں سکتا۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے تواڈے اتے شام دا وقت ہو جائے تے تسی کدے صبح دا انتظار ہی نہ کیتا کرو۔ شام دا وقت ہو گیا ہے تے آپ دے صحابی فرماندے نے تسی صبح دا انتظار نہ کریا کرو۔ پتا کی لگیا کسے بندے نو نہیں پتا رات دا وقت ہویا ہے، میں رات دا کھانا کھا لیا ہے، رات میں بستر تے لیٹ گیا، صبح میرے واسطے دن ویکھنا نصیب ہوئے گا کہ نہیں ہوئے گا۔ نبی دے صحابی فرماندے نے اگر تواڈے تے دن چڑھ جائے، دن دا وقت آ جائے تے لوگو رات دا کدے خیال نہ کریا کرو، پتہ نہیں تواڈے تے رات دا ٹائم بھی آنا ہے کہ نہیں آنا۔ حضرت عبداللہ فرماندے نے اوہ غنیمت جانو اپنی صحت نو بیماری تو پہلے، بیماری آن تو پہلے اپنی صحت والی زندگی نو غنیمت جان لو۔ تے نال نبی پاک دا صحابی کہہ رہا ہے اپنی زندگی نو موت تو پہلے غنیمت جان لو۔ موت دا وقت آن
آن تو پہلے پہلے جیڑی زندگی اللہ نے دے دیتی ہے، جیڑی عمر دے سا اللہ نے عطا فرما دیتے نے، موت آن تو پہلے پہلے انہاں نو غنیمت جان لو۔ سمجھانا کی چاہتے نے، اوے لوگو اے تے کسے نو پتہ نہیں رات چڑھیے تے دن آنا ہے کہ نہیں آنا، ایویں لمبیاں امیداں رکھ کے دنیا تے کیوں بہرے آئے، اے تے کسے بندے نو پتہ ہی نہیں میری زندگی دا دن چڑھے آئے، ہن رات بھی آنی ہے کہ نہیں آنی۔ بندیا کیوں ایویں غفلت دے اندر اپنی عمر نو برباد کردا جا رہے ہیں، اور صحت اللہ نے دے دیتی ہے تے پتہ ہی نہیں لگدا تیرے میرے تے بیماری کدو آ جائے۔ اے صحت والی زندگی دے اندر کثرت نال عبادت رب دی کر جا، صحت والی زندگی اندر اللہ دی عبادت کردا رہ، اچھے تو اچھے اعمال کر کے اپنی زندگی گزار لے، تے پھر اے بھی نہیں پتا بندیا موت کدوں آ جانی ہے، موت تو پہلے اپنی زندگی نو غنیمت جان لے۔ گل بڑی پیاری سمجھا دیتی ہے، اگر ساری سمجھ وچ آ جائے تے رب العالمین فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ بخاری اندر ایک اور روایت ہے، اندے راوی بیان کرنے والے میرے نبی دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، او لوگو جنوں اللہ ذوالجلال نے دنیا دی زندگی 60 سال عطا فرما دیتے، 60 سال دی عمر اللہ نے عطا کر دیتی ہے، 60 سال دی عمر پا کے دنیا تو جان والا قیامت دے دن اللہ اوندا کوئی عذر نہیں سنے گا۔ کی مطلب ہے 60 سال دی عمر کوئی تھوڑی عمر دے نہیں نام، اے دنیا دی زندگی امدا بچپن بھی گزر گیا، امدا لڑکپن بھی دنیا وچ گزردا رہا، پھر لڑکپن تو بعد امدی زندگی اندر انہیں جوانیاں بھی ویکھ لائیاں، اور جوانی تے بندے دی مستانی ہوندی ہے نا، رب بھی جانن والا ہے، چلو اے میرا بندہ جوان ہے، جوانی اندر کوئی کمیاں ہو جاندیاں نے، جوانی اندر کوئی غلطیاں بندے کو ہو جاندیاں نے، پر جوان تیریاں جوانیاں اللہ نو پسند بھی بڑیاں نے، اگر جوانی اندر نیکی کر جائے تے جوان تیری نیکی دا رب تینو اجر بھی بہتا دے دے گا، نیکی جوانی اندر کر جائے اگر غلطیاں بھی ہو جائیں رب معاف کرنا والا، پر تیری زندگی گزر دی عمر گزار دیا اور 60 سال دی عمر پا جائے ان جوانی ٹل گئی ہے، بڑے پے وال تیرا قدم آگے آئے، اجے بھی تو کملیا بے نماز دا بے نمازی رہ جاویں، بڑے پے وال تیرا قدم رکھے آگے اجے بھی اللہ دی یاد تو غافلی زندگی گزار جائے، اور 60 سال دی عمر تو بعد اللہ ذوالجلال نے قیامت دے دن کسے بندے دا عذر نہیں جے قبول کرنا، اور اجے بھی تینو شرما نہ آئیاں، جوانی تے چلو گزری گئی ہے، ان 60 سال تو بعد تے بندے نو پتہ ہی ہے اگے موت ہی ہے، یہ تو اگے پلا کنا کو جی لوے گا، اور تیرے وال سفید تینو موتیاں خبراں دین دے جا رہے ہیں، ایک بادشاہ
گزرے ہے انہیں اپنے کول ایک نیک بندہ رکھے ہے آ کے موت دا ذکر کردا بادشاہ دے سامنے آخرت دا فکر دلاندا بادشاہ نو آخرت دی یاد دلاندا ہے ایک دن بادشاہ نے انج شیشہ ویکھیا تے شیشہ ویندیاں اپنے والوں نو چند سفید نظر آ گئے تے اس درویش نو کہہ لگیا او درویشا ہن تینوں میرے غلام دیاں لوڑاں نہیں مینوں یاد موت یاد کران دیاں ہن تینوں لوڑاں نہیں رہ گئیاں درویش کہہ لگیا بادشاہ جی کیوں ان کی وجہ ہو گئی ہے ان کی مسئلہ بنیا بادشاہ کہنے لگیا ان مینوں میرے سفید وال نظر آ گئے اور سفید وال جدوں میں وینا تے مینوں اپنی موت ادوں ہی یاد آ جاندی ہے اور لوگوں پتہ لگیا اللہ فرماندے نے اولم نعمرکم اولم نعمرکم ما یتذکرو اللہ ذوالجلال نے تیری عمر دا ذکر کر کے تذکرہ فرما کے دس دیتا ہے اور کینوں عمر دے دیتی ہے تے اس عمر دی اندر سمجھان والے ڈران والے بھی میں تیرے وال بھیجے نے ان قیامت دے دن کوئی بندہ عذر نہیں کر سکے گا پتہ لگیا او بندیا اپنی زندگی کیوں پہ برباد کرنا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی نے آپ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا اور بندہ بڑھا ہو جائے پر دو چیزاں اوندے نالوں نہیں جا سکدیاں بندہ بڑھا بھی ہو جائے دو چیزاں دی محبت انہوں جوانی رکھ دیئے وہ کیڑیاں دو چیزاں نے اللہ دے نبی نے فرمایا بندہ بڑھا ہو جائے پر ان دے دل اندر دنیا دی محبت جوانی رہندی ہے ویندے نا بابا بن جائے ان دے کول چلن دی سکت نہ ہووے اپنے پلے پیسے بن کے لکائی پھر دائے اپنی جیب نو ہاتھی نہیں لان دیندا اور کملیا اجے بھی تینوں نہیں پتا لگیا مر جائیں تے تیریاں جیباں تے نہ پھرول ہی لہنے آنے بندے دی محبت دنیا نال ایسی ہے آقا فرماندے نے بڑھا بندہ ہو جائے پر اینو دو چیزاں ایک تے دنیا دی محبت جیڑی ہے اینو جوان کری پھر دیئے تے دوجی دنیا دی آرزو دنیا دی لمبی زندگی جیڑی ہے بندہ بڑھا بھی ہو جائے تے ان دی خواہش بھی ہے میری زندگی اور ود جائے اجے میری زندگی باقی ہو رہا ہے اینا دنیا نال محبت پا لئیے اینا پیار دنیا دار انسانوں لوگوں دنیا دے نال میرے تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تعدید فرما دیتا ہے اگر اللہ ذوالجلال کسے بندے نو ایک وادی سونے دی بھر کے دے دے وے کھلی وادی ہے اللہ انو سونے دی دے دیندا ہے ان دی ہرس دنیا دی اینی ود گئی ہے آکھے گا کدی دو وادیاں سونے دیاں مل جان تے پھر گل بن جاندی ہے آقا فرماندے نے اللہ ذوالجلال اس بندے نو دو وادیاں سونے دیاں دے دے وے او بندہ پھر بھی خواہش رکھدا ہے کدی تین وادیاں سونے دیاں ہو جائے میرے آقا فرماندے نے
اور دنیا دی محبت اتنی ہے، دنیا دا حریص اتنا انسان ہو گیا ہے، انہیں دنیا نہ امدا پیٹ نہیں بھر سکتا، امدا پیٹ بھرے گی تے قبر دی مٹی بھرے گی، امدا منہ بھریا جائے گا تے دنیا دی محبت نال دنیا دیاں چیزاں نال تے نہیں بھریا جاندا، امدا منہ بھریا جائے گا تے قبر دی مٹی نال ہی بھریا جائے گا۔ اس واسطے بھائیو اے یاد و خیال رکھیا کرو، اے سوچیا کرو اور میں آیا تھا تے میرے کول کی سی، دنیا تے زندگی گزاری ہے تے کنج گزاری، اور دنیا تے اپنی زندگی دے لمحات نو بھول نہ جایا کرو، جیڑا اپنے وقت نو یاد رکھ دے اور رب نو کدی نہیں بھولیا کرتا۔ اللہ اللہ اور نبی دے صحابہ اپنے وقت نو یاد رکھن والے سر۔ ایک دن حضرت خباب رضی اللہ تعالی عنہ تشریف فرمان نے تے آپ بیمار نے، بیماری دے ایام نے، ایک بندہ آیا آپ دی بیمار پرسی کرن واسطے تے حضرت خباب رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے دل وچ خیال آیا ایک درم ایک وقت میرے تے ایسا بھی گزرے آئے جدوں میرے کول ایک درم بھی نہیں سی ہوندا۔ اللہ اللہ اج میرے کل 40 دینار پے ہوئے نے، ایک وقت میرے تے گزرے میرے گھر اندر ایک درم بھی نہیں سی، اج میرے گھر 40 دینار پے نے۔ بیٹھیاں بیٹھیاں ایک بندہ ایک کفن چک کے لے آیا، بیمار جو پیسن۔ اللہ اللہ نبی دے صحابی حضرت خباب رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک بندہ جو کفن چک کے لے آیا، حضرت خباب نو آگے کہن لگے اے خباب پیارے اے تواڈے واسطے میں کفن لے کے آ گیا تے جناب خباب دیاں اکھاں وچوں آنسو نکل گئے، جدوں اپنا کفن ویکھیا آپ دی اکھاں وچوں آنسو نکل گیا تے رون لگ پے، اپنا وقت بھی یاد آ گیا تے نال فرماندے نے او میرے ساتھیوں ایک وقت ایسا کفن اپنا ویکھیا ہے تے اج کفن میرے خباب نو سیدنا حمزہ دا یاد آ گیا، او پرانا ویلا نبی دے صحابی نو یاد آیا تے روا دیتا ہے۔ فرماندے نے میدان احد دے اندر حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ جدو شہید ہو گئے انہاں نو دفنان دا ویلا آیا، آپ نو کفن دین دا وقت آیا تے کفن واسطے ایک دھاری دار چادر میسر آئی سی، ایڈی چادر چھوٹی سی، وہ کفن دی والی چادر ایڈی چھوٹی سی کہ حضرت خباب فرماندے نے اسی نبی دے چاچا حضرت حمزہ دے اگر چہرے تے چادر کرنے کفن والی تے آپ دے پیر ننگے ہو جاندے نے، اگر وہ کفن دی چادر حضرت حمزہ دے پیراں تے کرنے تے آپ دا چہرہ ننگا ہو جاندا ہے۔ اللہ دے نبی فرماتے نے میرے صحابہ میرے چچا حمزہ دے چہرے تے چادر دا کفن دے دیو تے پیراں تے گھار رکھ کے پیراں نو چھپا دیتا جائے تے حضرت خباب نو ویلا یاد آیا، او دور یاد آیا، اج اپنے کفن نو میرا خباب رو کے وے کے روندا ہی جا رہا ہے۔ میرے بھائیو آؤ اسی بھی ذرا اپنا زندگی دا ہر ویلا یاد ہی کر دے رہیے، ہر دور زندگی دا یاد آ جائے۔ اور ایک نبی دا صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ، جناب عبد الرحمن رضی اللہ تعالی عنہ روزہ رکھیا تے انہاں
دے غلام نے افطاری دا سامان پیش کر دیتا ہے، بڑا عالیشان کھانا تیار کر کے حضرت عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ دے انج سامنے رکھیا گیا ہے، کھانا سامنے آیا ہے تے عبد الرحمن دے ناک دی اکھاں وچوں آنسو ڈل گئے نے، کھانے نو ویکھیا تے آپ رون لگ پے نے تے اپنا او دور یاد آ گیا تے آپ فرماتے نے ایک ویلا ایسا بھی ساڈے تے گزرے ہے اور مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ جدو میدان احد اندر شہید ہو گئے، انہاں نو کفن دین واسطے چادر بھی نہیں سی مل رہی، اسی طریقے چھوٹی جی چادر جن دے نال سر چھپاندے تے پیر ننگے ہو جاندے، پیر چھپاندے تے چہرہ ننگا ہو جاندا، پھر چہرہ چھپا دیتا گیا۔ میرے بھائی میرے او دوستو، اے او نبی دے صحابہ اپنے وقت نو یاد کرنے والے تے میں دس ریاضا لوگو دنیا نال پیار نہ کرو، او دنیا مسافر خان ہے، دنیا تو تے جانا ہی جانا ہے، ہر بندے نے دنیا نو خیر باد کہہ کے چلا جانا ہے، پر دنیا دی زندگی گزرے اوے کو نا بندہ ہے نا بندہ آدم دا بیٹا غلطی ہو جاندی ہے، بندے کو لو خطاواں ہو جاندیاں نے، پر جدو بندے نو اے یاد ہووے بندے دا ذہن ہووے نا میرے تے رات دا وقت پتہ نہیں آنا ہے کہ نہیں آنا، دن چڑھنا ہے کہ نہیں چڑھنا، میری زندگی دا دن آنا ہے کہ نہیں آنا، جوانی دا دوجا دن مینوں ویکھنا نصیب ہونا ہے کہ نہیں ہونا۔ پھر کوئی بندہ گناہ کر کے بے فکر رہندا گناہ سے پکا نہیں ہو سکتا، اندے کول غلطی ہو جائے تے تڑپ جاندا ہے، اندے کول رب دی نافرمانی ہو جائے اور رب دی بغاوت ہو جائے، رب دی بغاوت تے او بندہ پھر آکڑ کے نہیں پھردا، او تکبر تے غرور نال نہیں پھردا رہندا، اندے تے میاں موت دا سخت آمد ہے، موت دیاں کڑیاں انہوں یاد آ جاندیاں نے، رب دے دربار اندر حاضری دا وقت یاد کر دے تے جیڑا بندہ جن دی قضیت ہو جائے وہ پھر گناہاں تے پکا رہ سکدا، اور غلطی دا ہو جانا کوئی بعید گل نہیں، پر میرے بھائی اگر زندگی اندر خطا ہو جائے، اگر زندگی اندر غلطی ہو جائے تے جلدی رب کو معافی مانگ لیا کر، رب العالمین غفور الرحیم ہے، رب معاف کرنے والا ہے۔ پھر گجرا والے دے عباسیہ میں کیوں نہ تینوں کہہ جاوا، آج تو پہلے بے نماز سے بھولیا رہے، آج ہی سچے دل مالک اگے توبہ کر جا جوانا، میں پہلے نہیں پڑھیا اللہ والے ربا امتحان نمازی بن کے زندگی گزارا گا، اور وعدہ کر لینا تیرا کام میں آج تو بعد نمازی تو بن جا، پچھلیاں رب تیریاں ساریاں معاف کر دے گا۔ تے اونی دیر جنی دیر تیرے تے موت دا پیغام نہیں آندا اونی دیر رب نے توبہ دے دروازے بھی کھول چھڈے نے، ہر بندے واسطے او امیر ہوئے یا غریب ہوئے، میرے بھائی ادنا ہوئے یا اعلیٰ ہوئے، دروازے رب العالمین نے توبہ دے سب واسطے کھول دیتے، مولوی ہوئے یا مقتدی ہوئے، اور لوگوں پیر ہوئے یا مرید ہوئے، اور میرے بھائی مرد ہوئے یا عورت ہوئے، ماں ہوئے یا بیٹی ہوئے، باپ ہوئے یا بیٹا ہوئے، او بھائی ہوئے یا بہن ہوئے، ہر واسطے رب العالمین نے انی دیر دروازہ توبہ دا کھول دیتا ہے جنی دیر انہوں موت والا فرشتہ نظر نہیں آندا، اور سکرات موت یا کڑیاں انی دیر ان دے واسطے دروازہ معافی دا توبہ دا کھل ہے، اور رب دا قرآن سن لے، اللہ فرماندے نے انما التوبۃ علی اللہ، انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالۃ
جہالة ثم يتوبون من قريب فأولئك يتوب الله عليهم وكان الله عليما حكيما۔ کنا لوگاں دی اللہ توبہ نو قبول کر دے جنہ تو ندانی دے نال گناہ ہو جاندا میاں غلطی ہو جاندی ہے تے پھر بڑی جلدی اپنے رب وال رجوع کر لیندے نے معافی مانگ دے نے توبہ کر دے نے رب انہاں دی توبہ قبول کر لیندا رب انہاں نو معاف کر دیندا اللہ کنا لوگاں دی توبہ نو قبول نہیں کردا فرمایا وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْمَلُونَ السَّيِّئَاتِ حَتَّى إِذَا حَضَرَ أَحَدَهُمُ الْمَوْتُ قَالَ إِنِّي تُبْتُ الْآنَ وَلَا الَّذِينَ يَمُوتُونَ وَهُمْ كُفَّارٌ أُولَئِكَ أَعْتَدْنَا لَهُمْ عَذَابًا أَلِيمًا۔ اللہ کنا بد نصیب لوگ آندیاں توبہ نو قبول نہیں کردا جڑے گناہ کردے ہی جاندے نے غلطیاں کردے ہی جاندے نے حتیٰ کہ انہاں دے حتیٰ اذا حضر احدہم الموت حتیٰ کہ انہاں دی موت دا وقت آ جاندا ہے موت دا وقت آیا سکرات موت دیاں گھڑیاں آ گئیاں نے ہن او توبہ کر دے نے تے اللہ نے انہاں دی توبہ نو قبول ہی نہیں کرنا۔ او میرے بھائی ویندے ہو نا اس موقع تے فرعون بے ایمان وی ساری زندگی توبہ نہ کیتی تے جدو پانی اندر ڈوبا لگیا پانی دے اندر ڈبکیا کھا لگیا موت نظر آ گئی ہے ادو انہیں بھی رب نو مان لیا آندا ہے اللہ میں تیرے تے ایمان لے آیا تے رب فرما دے نے او ظالمہ اور توبہ دا دروازہ میں بند کر چھڑیا ہے اے پہلے سی تیری جوانی بھی گزر گئی تیرا بڑھاپا بھی گزر گیا ادو تے میں تینو یاد نہ آیا نہ تینو کمبلیا تیرے گناہ یاد آئے نے مرن تو پہلے اور سکرات موت دی گھڑیاں تو پہلے بندہ زمین و آسمان دے گناہ دیر لے کے آ جائے اور شرمندہ تو ہو جا تے اللہ ذوالجلال تیرے سارے گناہوں تے معافی دا گلا پھیر دے گا موت دا فرشتہ وے کے آئے سکرات موت دی گھڑیاں وے کے اگر کوئی توبہ بھی کرے گا تے رب معاف نہیں کرے گا یا کفر دی حالت وچ شرک دی حالت وچ مر گیا تے اللہ انہوں بھی معاف نہیں دے کرنا۔ اس واسطے میرے بھائی آؤ وقت اج رب دے نال اپنے دل دیاں کفیتاں جوڑ لے اور اے تے پتہ لگ گیا کہ دنیا تے ہمیشہ نہیں رہ جانا رب نے قرآن اندر دہائیاں دے دتیاں نے کل من علیہا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ میرے بھائی رب العالمین نے قرآن دی اندر اعلان کر دیتا ہے ساری دی ساری دنیا فانی ہو جان والی ہے ختم ہو جان والی ہے نہ کوئی دنیا دے رعایت نہ کسے رہنا ہے اور موت نو کیویں بلا چھڑے آئی اور موت نو کس طرح فراموش کر گئے ایتھے تے کوئی نبی بھی نہیں رہا نہ کوئی رب دا ولی اس دنیا تے رہا ہے مرنا تے ہر بندے نے مینو یاد
فرمایا امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انج میں پانی دا پیالہ بھر کے رکھے آئے اور لوگوں سکرات موت دیا کڑیاں بڑیاں اوکھیاں دے سکرات موت دیا کڑیاں اے بڑی مشکل جے پر اے الگ بات ہے اگر مومن تے موت وقت سختی آ جاندی ہے کوئی بندہ اے نہ سمجھے اے بڑا ہی گناہگار ہے اینو بڑی وڈی پکڑ آ گئی ہے نہیں ایمان والے اگر موت دے ویلے ایمان والے تے سختی ہو جائے موت دے ویلے ایمان والے تے ذرا موت دیاں سختیاں آن گیا سکرات موت دیاں گھڑیاں سخت ہو جان گیا تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا مومن دے اللہ درجے بلند کر دیندا ہے مومن دے اللہ درجے بلند کر دیندا ہے تے اگر کافر دے سختی ہوئے گی بد نصیب دے موت دے ویلے انہوں دنیا تے بھی عذاب ہو رہا ہے تے آخرت نو تے انہوں عذاب ہونا ہی ہونا ہے اور مومن دے موت دے ویلے اگر کوئی سختی ہو جاندی ہے تے اس سختی دی وجہ نال رب ان دے دنیا دے گناہ چاڑ دیندا ہے ان دے گناہ معاف کر دیندا ہے تے جے گناہ نہیں تے اللہ ان دے درجے بلند کر دیندا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ فرمایا نے سکرات موت دا ویلا آ گیا سکرات موت دیاں گھڑیاں آ گئیاں نے اللہ دے نبی دے سامنے انجے کو پانی دا پیالہ رکھے آئے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام اپنا ہاتھ اس پانی دی اندر رکھ دینے گلا ہاتھ کر کے تے اپنے چہرے تے پھیر دینے لوگوں اے تے انہوں پتہ ہے جیڑا اس پی وچوں گزر گیا ہے موت دا جدو ویلا آندا ہے اودوں انہوں ہی پتہ ہے جندے تے بیت دی ہوئی ہے جندے نالے بیت رہی آنے اودوں تے انجی لگ دوئے گا جویں آسمان ٹوٹ ٹوٹ کے اندے سے گزر رہا ہوئے گا اودوں تے انجی نظر آمدہ ہوندہ ہے اور جان والا جویں کسے سوئی دے سوراخ وچوں گزاریا جا رہے ہیں اینیاں سختیاں موت دیا سکرات موت دا ویلا اینا کو سخت ہوندہ ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام پانی دی اندر ہاتھ پیو پیو کے تے اپنے چہرے تے مل دے جا رہے ہیں تے نال پڑھ دینے لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہم سکرات الموت وغمرات الموت اللہم سکرات الموت وغمرات الموت اللہم بالرفیق الاعلی امی عائشہ فرماندیاں نے انج میری گود اندر میرے سینے دے نال اللہ دے نبی نے اپنا سر مبارک لگایا آخری سارے جگم دے پیر دا انج ہاتھ اٹھیا چہرہ بھی اٹھیا تے آخری بول آخری آواز جیڑا کلمہ میں اللہ دے نبی دی زبانوں سنے آپ فرماتے نے اللہم بالرفیق الاعلی اللہ میں نو اعلیٰ لوگا دی رفاقت نصیب فرما دے
اما جی فرما دیا نے اے جملہ نکلی ہے تے جگہ تے پیر دا ہاتھ اولے اولے تھلے آ گیا ہے، میں سمجھ گئی میرا محبوب بہت ہو گیا ہے تے نال اما جی فرما دیا نے جدوں میں اپنے نبی دی سکرات موت والیاں گھڑیاں ویکھیا تے مینوں یقین ہو گیا ہے کہ اس سختی تو کوئی بندہ بھی بچ سکدا نہیں بچ سکدا، جے بچنا ہوندا تے آمنہ دے لال بچ جاندے، پر رب دا قرآن کی کہہ رہے ہیں، اللہ فرماندے نے کل من علیہ فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام، نبی ولی اور عالم فاضل، نبی ولی اور عالم فاضل تے گزرے نے جنگ چنگے شاگردہ اور برے پلے سب تے کیتے نے کبری دے نسیاں پچھیا جان نہ دے، وہ کتھے جائے گا موت تو بچ گئے ویندا نہیں ہے، ساری زندگی ایک ڈاکٹر اسے مرض دا علاج کردا رہندا ہے، پر اللہ دی قسم جدوں دی موت آندی ہے تے اسے مرض دے نال ہی دی موت واقع ہو جاندی ہے، ساری زندگی انج پھٹیا تے لٹا کے بڑا دل لٹا کے اینا دلاں دے پریشن کرنے والا، پر اوہی ڈاکٹر جدو اپنی موت آندی ہے تے دل دے مرض نال ہی موت ہو جاندا ہے۔ او میرے برادر موت دا تے کوئی پتہ نہیں، بندے نو نہیں علم، نٹ دا تے ہے وے آندے نے چلو بیمار ہو گیا ایتھو علاج دا نہیں ہو سکیا، ایتھو چک لو تے جناب نو صدیق صادق لے جاؤ، ایتھے نہیں اندا علاج ٹھیک ہویا، اینو چکیا تے لاہور لے جاندے نے، اوتھے بھی علاج نہیں ہو رہا، اینو چکیا تے انڈیا لے کے تر چلے نے، اوتھے بھی اندا علاج نہیں ہو رہا، اے سمجھدا ہے اپنی مرضی نال اینو چکدا پھردا ہے، کدی گجرا والے تو لاہور لے جا رہے ہیں، کدی لاہور تو انڈیا لے جا رہے ہیں، کدی انڈیا تو امریکہ لے جا رہے ہیں، مرضی اپنی نہیں پہ کردا، او امدا وقت ہی اوتھے رب نے لکھ چھڈیا ہے، امدا ٹائم ہی رب نے اوتھے لکھ چھڈیا ہے۔ جناب سلیمان علیہ السلام نا ایک دن بیٹھے اللہ دے نبی نے، اللہ دے پیارے پیغمبر نے، بڑا لاڈلا نبی ہے تے بیٹھے نے آپ دی مجلس دے اندر ایک بندہ بیٹھا ہے، ادھر ملک الموت جیڑا ہے موت والا فرشتہ انسانی شکل بن کے تے موسیٰ جناب سلیمان علیہ السلام دے سامنے آیا، او بندے وال کور کے موت والا فرشتہ ویندا جاندا ہے، بڑی سخت نظر کر کے اس بندے وال ویندا جاندا ہے، آخر تر گیا اے بندہ جناب سلیمان علیہ السلام نو کہہ لگیا اللہ دے نبی جی انہیں ویندے پیسو ایک بندہ آیا تے چلا گیا ہے، اے بندہ میرے وال بڑا کور کے ویندا پیا سی، مینو اندے تو بڑا ڈر لگ رہا ہے، اس بندے تو مینو بڑا خوف تاری ہو گیا ہے، ہوا تواڈے تابع وے جنات تواڈے تابع نے، اللہ دے نبی جی ہوا نو حکم کر دیو مینو ایتھوں اٹھا کے کدھرے دور پہنچا دے وے، مینو بڑا ڈر اس بندے تو لگ
لگتا پیا ہے۔ رب دے نبی سلیمان علیہ السلام نے ہوا نو آدر دے دیتا ہے، بندے نو چکیا تے دور جا کے بٹھا دیتا ہے۔ اجے اوتھے پہنچی آئی ہے تے او بندہ ان دے سامنے پھیرا کے کھلو گیا ہے، آندا ہے او تیرے تو تے ڈر گئے، میں اس مجلس وچوں نکلیا، تو کون ہے تے تو میرے پیچھے ہی آ گیا ہے۔ اللہ اللہ، آندا ہے میں تے موت والا فرشتہ، میں تیرے وال گھور کے اس واسطے پہ دیکھدا سا کہ رب دی طرفوں تے مینوں آدر آ گیا ہے، رب دی طرفوں تے مینوں حکم آیا کہ اے فلاں بندے دی موت دا وقت قریب آیا تے فلاں جگہ تے دی موت دا وقت ہے، میں تیرے ول ویندا اس واسطے پہ آسا کہ رب نے تے مینوں آکھیا ایندا فلاں جگہ تے موت دا وقت ہے، تیری موت دا وقت قریب قریب آ رہا ہے تے تو اجے تے بیٹھا ہویا سے، میں تاں تیرے ول ویندا سا۔ او پتہ لگیا جدوں موت دا وقت آ جاندا ہے تے جیڑی جگہ تے اللہ نے اون دی موت نو مقرر کیتا اوتھے رب اونوں آپ ہی پہنچا دیندا ہے، کوئی نہ کوئی بہانہ بن جاندا ہے۔ او مہمان گھر آیا ہوئے اونوں جنہ مرضی روک دے رہو، حالانکہ اس تو پہلے اگر وہ آئے تے کوئی گھر والا روک دے وہ رک جایا کر جائے، لیکن اج چونکہ موت دا سدا پہ رہے ہے، اج مہمان نو موت دا آوازہ پیندا ہے، وہ آمدے نہیں ہو یار ہونے ہی ساڈے کول شام دا اے کھانا کھا کے نو ودیا کیتا ہے، اینو دوپہر دا سا کھانا کھلایا ہے، اینو اسا ہونے ہی گھروں ودیا کیتا ہے، پر روکیا بھی بڑا سی، اے رکیا ہی نہیں، او کملیا تیرے روکیا اے رک کنج سکدا ہے جدوں اونوں رب بلا رہے ہے، اوندا آوازہ موت والا آ رہے ہے، اونوں سدا رب والو آ جائے، ایتھوں نکلدا تے موت والی جگہ تے بندہ پہنچیا تے موت دا فرشتہ آ جاندا ہے۔ اس واسطے بھائیو موت نو فراموش نہ کرو، اے پتہ نہیں تے کتھے آ جائے، جوانی آ جائے کہ بڑھیپے وچ آ جائے، غربت وچ آئے کہ امیری اندر آ جائے، اے نہیں کسے نو پتا، شان نو آ جائے کہ غدا نو آ جائے۔ او پاکستان دے حکمرانو مت سمجھو وزارت دی کرسی تے بیٹھ کے کوئی ہمیشہ ہی رہنا اے نہیں ہو سکتا۔ ٹھیک ہے وزیر اعظم وزارت دی کرسی تے بیٹھا ہوئے، سجے کھبے اسلحے والے فوجی بھی کھڑے ہو، اور میری پاکستان دا جرنل اپنی کرسی تے بیٹھا ہوئے، سجے کھبے توفہ لے کے بھی اور کوئی انسان کھلوتے ہو، پر اللہ دی قسم دے جدوں موت والی ڈوری ٹوٹ جانی ہے، زندگی دی ڈوری مک جانی ہے، موت دا وقت آ جانا ہے، اور ادو کوئی توپ بھی اس نو جرنل نو موت تو بچا سکتی نہیں، جے بچا سکتی تائیں تے صاحب دل نے گل بڑی پیاری کہہ دیتی ہے، فرماندے نے نسیا پجیاں جان نہ دے تے دارو موت نہ کوئی، نیکی کرو کماؤ تقوی تے بدلہ لے سوئی، چار دہاڑے کوئل واسا جتے دل لالے اے چار دہاڑے کوئل واسا تے اڑ گئے تو جانا، کر کچھ فکر قبر قیامت، کر کچھ فکر قبر قیامت، ایتھین تے ٹھکانا، کل من علیہ فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ میرے بھائی
اے تے دنیا دا فیصلہ نہیں، اے رب العالمین دا قانون بن گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر آپ ایک دن تشریف فرمانے، اے صحابہ بھی بیٹھے نے تے ایک جنازہ گزرے ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے کولو ایک جنازہ گزر گیا ہے تے نبی پاک علیہ السلام نے جدو جنازے نو ویکھے ہے، صحابہ نے بھی ویکھے ہے تے آپ فرماتے نے اے جنازہ کیندا ہے، مستری دا جنازہ ہے یا مسترا دا جنازہ ہے؟ اے جیڑا جنازہ گزردا پیا ہے اے مستری دا جنازہ ہے یا مسترا دا جنازہ ہے؟ تے صحابہ نے بڑا تعجب کیتا، اللہ دے نبی جی مستری کی ہے تے مسترا کی ہے؟ آپ نے فرمایا میرا مطلب ہے وے آج جندا جنازہ جا رہا ہے اے مومن ہے، اے جندا جنازہ جا رہا ہے اے مومن ہے، اے مومن دا جنازہ جا رہا ہے یا کسے کافر دا جنازہ جا رہا ہے؟ اے مومن دا جنازہ جا رہا ہے یا رب دے باغی تے نافرمان دا جنازہ جا رہا ہے؟ اللہ دے نبی فرماندے نے اگر تے مومن دا جنازہ جا رہا ہے تے اینو دنیا تو رب نے چھٹکارا دے چھڑیا ہے۔ ہائے ہائے غور کر جائے مومن مسلمان بھائی، آقا فرماتے نے جے تے جنازہ مومن دا جا رہا ہے تے اینو دنیا تو چھٹکارا مل گیا ہے، دنیا دیاں پریشانیاں، دنیا دیاں آزمائشاں تو اینو چھٹکارا مل گیا ہے۔ تے جے کسے کافر دا جنازہ جا رہا ہے، اللہ دے باغی، اللہ دے نافرمان دا جنازہ جا رہا ہے تے پھر دنیا والیاں نو ایندے تو چھٹکارا مل گیا ہے، دنیا والیاں نو ایندے تو چھٹکارا مل گیا ہے۔ اوے اللہ دا باغی تے رب دا نافرمان کنا گندا انسان ہے، او جائے دنیا تو تے اللہ دے نبی فرماتے نے دنیا والیاں نو نہ تو چھٹکارا مل جاندا ہے، گناہ کرنے والا بندہ کدی سوچے آتے کرنا جے تے گناہ دا صرف تینوں ہی نقصان ہوئے تے پھر بھی کوئی گل سمجھن والی آندی ہے، حالانکہ اپنا کوئی نقصان نہیں کرنا چاہتا، پر میاں گناہ دا نقصان صرف گناہ کرنے والے نو ہی نہیں پہنچدا، جیڑی زمین تے گناہ کیتا جاندا ہے او لوگاں نو بھی ان دی سزا مل جاندی ہے۔ کوئی گناہ رب دی زمین تے کردا تے گناہ دی وجہ نال اللہ ذوالجلال آسمان تو رحمت دی بارش ہی بند کر دیندا ہے، گناہگاراں دی وجہ تو حالانکہ اوتھے نیکوکار بھی رہندے نے پر گناہاں دی وجہ نال اللہ ذوالجلال بارش بند کر دیندا ہے، اے جانوراں نو پریشانی لاحق ہو جاندی ہے۔ او جناب اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا ایک نبی نکلیا ہے بارش واسطے دعا کرنو، جدو نبی نکلیا دعا واسطے اگے کی ویکھیا اللہ دی مخلوق وچوں ایک چھوٹی جی کیڑی ہے تے وہ اپنے پیر رب دے آسمان وال کر گئے تے دعاواں پہ کر دیے آندی اللہ والیا گناہ کوئی کر دے سزا سانو مل رہی ہے، گناہ کوئی کر دے بارش ساڈے تے بند کر گئے اللہ سانو تکلیف پہنچ دی جا رہی ہے۔ اے کیڑی دعا پہ کر دیے ادھر نبی دا گزر ہویا کیڑی نو ویکھیا دعا کر دی پئی ہے تے اپنے ساتھیاں نو آکھیا او میرے ساتھیو واپس تر چلو نا، میں ویکھیا کیڑی رب کولو دعا دی بارش پہ کر دیے۔ لوگوں پتہ لگیا کہ بندہ اگر گناہ کر دے اور ان دے گناہ دی وجہ تو جانوراں نو بھی سزا مل جاندی ہے، انہاں نو بھی تکلیف ہو جاندی ہے تے آؤ نہ گناہاں تو بچ جائیے۔ بندہ بچے گا ادو جدو نو اپنی موت دا وقت یاد آ جائے گا تے
مرنا ہے ہی مت سمجھ جائے کہ میرے تے موت نہیں. یعنی رب العالمین نے اپنے قرآن اندر اعلان جو فرما دیتا ہے. اللہ فرماندے نے کل من علیہ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. موت او لوگو جدو آ جاندی ہے کسے نو پتہ بھی نہیں لگتا. اب دیکھو نا قرآن نقشہ انج کر کے بیان کر رہا ہے. اللہ فرماتے ہیں کلو اذا بلغت التراقیا وکیل من راک وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق. فرمایا جدو او جان ہنسلی تک پہنچ جاندی ہے. آئے مرن والا دنیا تو جان والا بندہ جدو اندی جان ہنسلی تک پہنچ جاندی ہے پھر آندے پتا جے کینے آندے نیو دوڑو نٹھو نا کوئی دم کن والا بلا لو آج انو دم چارو کر دے وے. دم والا بلایا جاندے پر ایتھے دماں دی اج لوڑ ہی نہیں رہ گئی. ایتھے اج دلتیاں دی لوڑ ہی نہیں رہ گئی. ڈاکٹر نبضک وچ پڑھ دے ادھر زندگی والی تار رب والو کٹی جاندی ہے. آئے آپے ہی اندی پنڈلی نال پنڈلی مل جاندی ہے. اور ویندے ہو نا موت کسے بندے تے کلے بھی واقعہ ہو جائے اے موت دا ویلا ہی ایسا ہے اندے آپے ہی پیر سدھے ہو جاندے نے. پنڈلی نال پنڈلی ایسی مل گئی ہے. اندہ چہرہ بند ہو گیا اندی آنکھاں بند ہو گئی نے. او بھائی کیوں موت نو بلایا ہے؟ وقت تھوڑا رہ گیا ہے. میں ذرا مومن دی موت دی تھوڑی جی چلگی وکھاوا. میرا صدیوے مینو تینو اس بات دا فکر لائق ہو جائے مرنا تے ہے وے لیکن موت آئے تے ایمان دی حالت وچ آ جائے. موت آئے تے ایمان دی ویسے موت منگنی چاہی دی. بندہ جنہ مرضی دکھی ہو جائے. حضرت خباب نے کوئی تے گل آکھی سی بیمار سن تیاندے سن میں موت اس واسطے نہیں مانگدا پیا کہ اللہ دے نبی نے موت منگن تو منع کر دیتا ہے. بیمار بندہ جنہ مرضی ہو جائے بعض دفعہ کوئی بیمار ہوئے بیماری تو تنگ آ کے آندہ اللہ کرے میں ماری جاوا یا کوئی ماپے اولاد ستائے پریشان کرے تے ماپے بھی کہہ دے دینے اللہ کرے میں ماری جاوا. پر بھائیو موت منگنی چاہی دی موت نہیں منگنی چاہی دی. اور تینوں کی بتائے تیری زندگی دا جیڑا لمحہ گزر جائے جے پہلے گناہ کرنا بھی ہے تیری زندگی دا کوئی لمحہ باقی ایسا ہوئے جن دے اندر تو نیکی کرے رب تیرے گناہ تے معافی دا قلم پھیر دے لے. اس واسطے موت منگنی چاہی دی. اے کہہ سکتا ہے اللہ میرا خاتمہ ایمان اتے کر دے. جدو میری موت لکھی ہے اللہ ادو مینو ایمان تے موت آ جائے. اللہ مینو شہادت دی موت آ جائے اسلام تے موت آ جائے نماز پڑھ دیا موت آ جائے تہجد ادا کر دیا موت آ جائے اللہ تیرے قرآن دی تلاوت کر دیا موت آ جائے اللہ میری زبان تے تیرا ذکر ہوئے تے میری موت آ جائے. میرے یا ربا جدو میری موت دا وقت آئے تے میری زبان تے اللہ تو کلمہ شہادت جاری کر دے. ایسے بندہ دعا کر سکتا ہے. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
وسلم دے صحابی حضرت برار بن عازب رضی اللہ تعالی عنہ فرماتے نے ایک دن اللہ دے پاک پیغمبر دے نال اسی ایک انصاری دے جنازے نال گئے، قبر تیار ہو رہی ہے، دوست ذرا توجہ کر دیا جانا، آپ فرماتے نے قبر تیار ہو رہی ہے، اللہ دے نبی بھی قبر دے کول بیٹھے نے، آپ دے صحابی بھی قبر دے کول بیٹھے نے، خاموشی انج چھائی ہوئی ہے جس طرح ساڈے سرا تے پرندے بیٹھے ہوئے نے۔ اللہ اللہ، نبی پاک دے ہاتھ دے اندر ایک چھڑی ہے، آپ اپنی اس چھڑی دے نال زمین نو خریدتے جا رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر کدی اس قبر دی لاحد وال ویندے نے، کدی اللہ دے نبی رب دے اسمان وال ویندے نے، بار بار کوئی کیفیت ہے، اللہ دے نبی قبر وال ویندے نے، کدی اسمان وال ویندے نے، تے آپ فرماتے نے میرے صحابہ قبر دے عذاب تو رب تو پناہ منگ لو نا، تے نال اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مومن دی موت دا منظر بیان کر دیتا۔ آقا فرماتے نے جدو مومن تے موت دا وقت آمدا ہے نا، اللہ ذوالجلال آسمان تو بے شمار فرشتے زمین تے بھیج دینے، ان مومن دی موت دا ٹائم ہے، آسمان تو فرشتے آ رہے ہیں، فرمایا جڑے آسمان تو رب فرشتے بھیج رہا ہے، اے فرشتے ہم دے چہرے بڑے روشن نے، انہاں دے چہرے بڑے ہی خوبصورت نے، ان چمکا مارن والے چہرے جس طرح آسمان دا سورج چمکدا ہے، اس طرح انہاں فرشتے ہم دے چہرے چمک رہے ہیں۔ نبی پاک فرماندے نے اللہ ذوالجلال انہاں نو جنتی رمال دے کے جن دے اندر مومن دی روح نو بند کرنا، اے مومن دی روح واسطے اللہ ذوالجلال جنتی رمال دے کے انہاں نو توڑیا تے نال جنت دی خوشبو دے کے بھیج دیندے نے۔ جڑے بندے دے موت دا ٹائم آیا اے مومن نمازی ہے، توحید والا رب والا، ادھے نگاہ تک آ کے رب دے فرشتے بہ جاندے نے۔ نبی پاک فرماتے نے جدو اگے نگاہ تک رب دے فرشتے آ کے بہ گئے تے آ کے کہندے کی نے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم، الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم، سلام علیکم طبتم فادخلوها خالدین، یا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، رب دے فرشتے آئے نے انہاں دے کول جنہ اللہ دی توحید استقامت اختیار کی دی ہے، ربنا اللہ کے آئے تے پکے ہی رہنے اس گل تے رب نو رب مان کے زندگی گزاری ہے، ربنا اللہ او جیڑا وعدہ عالم ارواح اندر رب نال کیتا سی نا، رب نے عالم ارواح اندر پوچھیا سی الستو بے ربکم، دسو میں تہاڈا رب ہاں کہ نہیں، ساریاں نے آکھیا کالو بلا، اج جیڑا وعدہ رب نال کر کے چلے ہے اس وعدے دی پاسداری کر رہے ہیں، انہاں استقامت اختیار کیتی ہے تے اللہ فرماندے نے اندا وقت آخری آ گیا ہے، رب دے فرشتے آ کے کی آمدے نے تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔
او ایمان والیا اج کوئی فکر نہ کر، اج کوئی غم نہ کر، اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔ اسی رب دی طرفوں اج تینوں جنت دی بشارت سنان آیا، جنت دی بشارت دین واسطے آیا۔ ادھر فرشتے آ کے سلامیاں پیش کر دینے، ادھر رب دے فرشتے آ کے سلامی دے رہنے تے میرے آقا فرماندے نے ادھے نگاہ تک فرشتے بیٹھ جاندے نے۔ ادھر موت والا فرشتہ بھی آ گیا ہے، اس مومن دی روح نو قبض کرنے والا رب دا فرشتہ بھی آ گیا ہے۔ انہیں مرن تو پہلے، روح کھچن تو پہلے، روح قبض کرن تو پہلے رب دی جنت دیاں بشارتاں دے دتیاں نے، رب دی رضا دیاں بشارتاں رب دا فرشتہ پہ سناندا ہے۔ مرن تو بعد اگے جا کے مومن نو رب العالمین نے جڑے انعامات عطا کرنے نے او انعامات سنا رہے ہیں۔ او جنوں پتہ لگے میں مسجد وچوں نکلنا تے نکلیا میں ایک بڑے سونے باغ وچ داخل ہو جانا ہے، میں مسجد وچوں نکلنا ہے، میں فلاں باغ وچ داخل ہو جانا ہے، میں مسجد وچوں نکلنا ہے، مینوں سونے دے کنگن مل جانے نے، میں مسجد وچوں نکلنا ہے، یا اپنے گھر دے قید خانے وچوں نکلنا ہے تے میں جناب باغات وچ داخل ہو جانا ہے۔ اوندا دل کنا ہی خوش ہو جاندا ہوئے گا۔ او مومن واسطے اللہ دے نبی نے فرمایا دنیا قید خانہ ہے، مومن واسطے دنیا قید خانہ ہے تے آخرت مومن واسطے جنت ہے۔ او کافر واسطے دنیا جیڑی ہے اے جنت ہے تے آخرت نو قید خانہ ہے، مومن تے طرف دا جا رہے ہیں۔ اللہ دے نبی فرماتے ہیں ادھر موت والے فرشتے نے کیا کیا یا ایتو النفس المطمئنہ ارجعی الی ربک، ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ یا تو نفس المطمئنہ، اے پاک دامن روح اطمینان دے نال اس جسم وچوں باہر نکلیا، ارجعی الی ربک، ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ اے جسم وچوں نکل گئے اج رب دی رضا ول چل پینا، تو رب تے راضی، رب تیرے تے راضی ہو گیا ہے تے فادخلی فی عبادی وادخلی جنتی۔ او نیکا لوکاں دے نال اج تو رب دی جنت وچ داخل ہو جانا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں مومن نو اے بشارت سنائی جاندی ہے تے پھر مومن دے جسم دے وچوں انج روح باہر نکلدی ہے جویں مشک دا منہ کھولیا جائے تے پانی آرام نال نکل جاندا ہے۔ اینو جنت دیاں بہاراں نظر آ گئیاں، اینو جنت دیاں بشارتاں لوگوں سنائیاں گئیاں نے نا، اینو رب دی رضا دیاں بشارتاں سنائیاں گئیاں۔ کوئی بندہ تینوں مینوں کہہ دے وے یاران تیرے تے اج وزیر اعظم بڑا ہی راضی ہو گیا ہے، یاران تیرے تے اج فلاں بندہ جیڑا ہے وہ بڑا ہی راضی ہو گیا ہے، وہ نیرا راضی نہیں ہویا بلکہ راضی ہو کے اج تینوں وزارت دے لگے ہے، راضی نہیں ہویا اج اسلام آباد دے اندر تینوں ایک بنگلہ دین لگے ہے، وہ بندہ کنا خوش ہو جائے گا۔ اور میں ساری دنیا نو جنت ایک کوڑے دی جگہ تے
وار دے وا جنت دے کوڑے دی جگہ اور دنیا ساریوں دا مقابلہ نہیں کر سکتی اور لوگوں سارا جگ راضی ہو جائے اس بندے تے اگر رب راضی نہ ہوئے انہوں کامیابیاں نہیں مل سکتی سارا جگ ناراض ہو جائے دنیا دا وزیر ناراض ہو جائے دنیا دا بادشاہ ناراض ہو جائے میں نے اس پیدا کرنے والے رب دی قسم ہے جندے تے میرا رب راضی ہو گیا وہ بندہ کامیاب ہو گیا رب کندے تے راضی ہے اور رب کافر تے راضی نہیں رب مشرک تے راضی نہیں رب بدعتی تے راضی نہیں رب راضی ہے تے توحید والے تے رب راضی ہے تے نمازی تے رب راضی ہے تے تہجد گزار تے رب راضی ہے تے رب کرن والے تے رب راضی ہے قرآن دی تلاوت کرن والے تے رب اوندے تے راضی ہے جن نے مالک نو دنیا اندر راضی کیتا ہے اللہ دے پاک پیغمبر فرماتے ہیں یہ رجعی الی ربک راضیۃ مرضیہ جدو انہوں بشارت سنائی گئی ان دے جسم دے وچوں ان دے روح نکل دی ہے جس طرح مشک دے پانی مشک دا منہ کھولیا جائے پانی آرام نہ نکل جاندا ہے ان موت والے فرشتے نے ان دی روح نو پکڑے ہے مومن دی روح نو پکڑے آئے آقا فرماتے نے اکھ جھپکن تو پہلے اکھ بند کرن تو پہلے اے جڑے ہتھے نگاہ تک رب دے فرشتے آسمانوں آئے نے ان دے ہتھوں روح پکڑ لیندے نے پکڑ کے سوٹ نہیں دیتا مومن دی روح نو اس جنتی رمال اندر بند کیتا جاندا ہے جنتی رمال اندر مومن دی روح نو بند کر کے رمال بھی جنتی ہے رمال بھی جنتی ہے تے خوشبو بھی جنتی ہے کیسیاں بہاراں اور لوگوں ایک دن حضرت صاحب رضی اللہ تعالی عنہ دا ایک کپڑا بڑا نرم ہے بکڑا بڑا باریک تے نرم ہے بڑا نازک ہے تے آپ آمدے نے صاحب دا کپڑا کتنا نرم و نازک ہے تے میرے آقا فرماندے نے میرے صحابہ میرے صاحب دا کپڑا نرم دیکھتے بڑا تعجب کر رہے ہو اوے جنت دا کپڑا تے دے نالوں بھی نرم ہونا ہے جنت دے کپڑے آندا تے دنیا دا ریشم بھی مقابلہ نہیں کر سکتا او جنوں مرن تو بعد او جن دی روح جنتی کپڑے وچ بند ہو جائے ان دی قسمت دا کیا کہنا جن دے کفن نو خوشبو لوگوں جنتیاں لگ جان ان دی قسمت دا کیا کہنا محمد دی روح نو کپڑے اندر جنتی رمال اندر بند کر کے رب دے ملائکہ لے کے تر پیندے نے او جیڑے فرشتیاں دی مجلس کولو محمد دی روح لے کے رب دے فرشتے گزر دینے اوہ فرشتے پوچھ دینے اے کون ہے اے کیڑا بندہ ہے کون ہے تے کندہ بیٹا ہے اے کیڑے محمد دی روح ہے تے فرشتے ہم دینے فلاں ہے فلاں دا بیٹا ہے ان دا نام لیا جاندہ ہے ان دے باپ دا نام لیا جاندہ ہے اے فلاں ہے تے فلاں دا بیٹا ہے آئے روح گزر دیئے ہر فرشتے ہم دے کولو فرشتے ہم دی جماعت دا کولو انہیں دے روح گزر رہی ہے جتھو جتھو محمد دی روح گزر جاندی ہے ہوتے ہوتے خوشبوواں تے پھیل دیاں جا رہی نے خوشبوواں تے ہلے آ رہے نے محمد دی روح گزر دی ہے زمین تے خوشبو پھیل جاندی ہے آئے جتھے محمد اپنی پیشانی سٹ کے رب اگے سجدہ کردا رہا ہے محمد فوت ہوندا ہے او زمین بھی رو جاندی ہے
مومن فوت ہویا ہے تے جس آسمان دے دروازے مومن دے اعمال چڑھ دینے او آسمان بھی رو اٹھدا ہے، آسمان بھی مومن دی موت تے جھوم جایا کردا ہے۔ آقا فرماندے نے ان دی روح نو پہلے آسمان تے پہنچایا جاندا ہے، پہلے آسمان دا دروازہ کھڑکایا، پہلے آسمان دے ملائکہ پوچھدے نے کون ہے تے کندا اے کندی روح آئی ہے، ماں باپ پہلے آسمان دے فرشتیاں نو دسیا جاندا ہے اے فلاں ہے تے فلاں دا بیٹا ہے مومن۔ دروازہ پہلے آسمان دا کھل گیا، مومن دی روح آسمانہ تے پہنچ گئی ہے۔ اور میرے ویرا مکی مسجد دے اندر آنے والے شاید کوئی ایسے غریب بھی اس پاکستان وچ گزر دے ہون جنہ کول کرایہ لاہور جان دا بھی نہ ہووے، دل دے ہوندا ہی ہے نا او میاں جنہ کول پیسے او تے خرچ کیتے تے مکے چلے گئے، بیت اللہ دا طواف کرے آئے، جنہ نو رب نے دولت دیا مدینے چلے گئے، اللہ تے نبی دی قبر نو ویکھیا، نہ مسجد نبوی دے اندر نمازاں پڑھ کے آ گئے تے جندے کول نئی دل طرف دا جا رہے آئے، دل تے کردا ہے نا میں مکہ ویکھا، دل کردا ہے مدینہ ویکھا، پر اج کچھ نہیں اے علاقے نہیں ویکھ سکیا۔ او ایمان والے ایمان دی دولت لے کے جا، اگر دنیا دی اندر اور تو کسے شہر دی بھی سیر نہ کر سکے، دنیا وچ کسے پارک وچ نہ جا سکے، دنیا اندر کسے بازار جان دی تیرے کو ہمت نہ ہوئے، لیکن دنیا دا سفر کر کے آخرت دے سفر وال چلے گا، دنیا دا سفر مکا کے قبر وال سفر کرن دی تیاری تو کر، ایمان دی دولت لے کے تو چلا جا، اسلام دی دولت تو لے کے جا، دین دی دولت تو لے کے جا، اللہ ذوالجلال دی قسم ہے ایمان دی دولت لے جانا تیرا کم ہے، اور تیری روح نو ستا آسمانہ دی سیر کرانا عرش والے رب دا کم ہے۔ تو دولت ایمان دی لے کے تے جا، پہلے آسمان دا دروازہ کھل گیا، پہلے آسمان دے فرشتے مومن دا استقبال کر دے، تجھے آسمان تے لے گئے، دروازہ کھل گیا، تجھے آسمان دے فرشتے استقبال کیتا، تجھے تو تیجے دے گیا، تیجے تو چوتھے دے مومن دی روح نو پہنچایا جا رہے ہے، اور ستا آسمان تک مومن دی روح جا رہی ہے، آسمان دے ملائکہ مومن دا استقبال کر دے جا رہے ہیں، اللہ دے اگے اے مومن دی روح سجدہ ریز ہو جاندی ہے، تے اللہ فرماندے نے کلا ان کتاب الابرار لفی الجیل وما ادراک ما الجیل کتاب مرقوم۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے مومن بندے دی روح جڑی ہے ان دا نام الجین دے اندر درج کیتا جائے، ایک الجین و کتاب ہے جن دے اندر نیکا لوگاں دے نام درج نے، جنتی لوگاں دے نام درج نے، فرمایا ان دا نام نیکا لوگاں دے اندر درج کیتا جائے، نام درج ہو گیا ہے۔ اللہ فرماندے نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اے میرے فرشتے ہو ان میرے بندے دی روح واپس لے جاؤ، میں انہوں زمین دی مٹی تو ہی بنایا ہے، زمین دی مٹی تو ہی انہوں میں دوبارہ اے مٹی ویچی جائے گا تے قیامت نو ایسے مٹیوں ہی پھر اٹھا لواں گا۔ اللہ اللہ بھائیو پتہ لگیا موت ہر شخص دی برحق ہے، نیک ہوئے یا بد ہوئے، کافر ہوئے
یا مسلمان ہوئے، مومن مواحد ہوئے یا مشرک ہوئے، موت برحق ہے، موت تو کسی بندے نے نہیں بچنا۔ اپنی زندگی بہتر کر لے، دنیا دی زندگی مک جان والی ہے، آخرت دی زندگی ختم ہون والی نہیں۔ دعا کر تے محنت کر، کوشش کر، اللہ ساری دنیا دی زندگی بھی بہتر کر جائے، اللہ ساری آخرت دی زندگی بھی بہتر فرما دے۔ جن دی آخرت بہتر ہو گئی ان دی کامیابی ہے۔ اللہ میرا تہاڈا خاتمہ ایمان تے فرما دے۔ آئندہ خطبہ انشاءاللہ کافر، اللہ دے نافرمان باغی بندے دی موت اور ان دا انجام کیسا ہوئے گا، اس حوالے دے نال انشاءاللہ آئندہ خطبہ ہوئے گا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔